السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، بلال حسن بھائی نیں، زیرو غلطی نال اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ تے نویں سٹوڈنٹ واسطے اوہ چیزاں کہ ایس چینل دے اُتے 3 تے 20 دا پورا کورس اپلوڈ اے، سارے دا سارا فری، اپنی تیاری فری کر سکدے او، ٹھیک اے جی۔ تے چلو جی، جلدی نال اسکیدا ویکھ لیندے آں۔ پہلا سوال، Un pedone ایک پیدل può attraversare la strada، کہندا اوہ سڑک کراس کر سکدا اے، in tutta sicurezza، پوری حفاظت سرکشا دے وچ کہندا سڑک کراس کر سکدا اے، passando a distanza ravvicinata، جے اوہ بالکل کولوں دی گزرے، rispetto alla parte frontale di un autocarro، truck دے بالکل اگلے حصے توں، fermo، جیہڑا رکیا اے، in colonna، line دے وچ جیہڑا ٹرک رکیا اے، کہندا اگر پیدل بالکل اوہدے اگلے حصے توں گزردا اے تے اوہ بالکل sicurezza وچ سڑک کراس کر سکدا اے۔ Che sta per ripartire، جیہڑا وی ٹرک اوہ چلن والا اے، in quanto، کیونکہ sicuramente avvistabile dal conducente، کہندا یقینی طور تے ڈرائیور نوں نظر آ گیا ہونا اوہ پیدل، اس واسطے اوہ پوری حفاظت سرکشا دے وچ سڑک نوں کراس کر سکدا اے۔ Falso جی، اگر ایہہ چیز کہوے نا کراس کر سکدا اے پوری sicurezza وچ، falso، پوری sicurezza وچ کراس نہیں ہو سکدا۔ دوسرا، in caso di nebbia fitta، کہندا اوہ صورت جدوں زیادہ دھند ہووے، è opportuno fermarsi، تہاڈے واسطے صلاح وے جے تساں رکنا اے، se necessario، اگر ضروری اے تے، مطلب اگر رکنا ضروری اے، فیر کی کرو؟ Fuori dalla carreggiata، کریجاتے توں باہر رکو، vero۔ تیسرا، per diminuire il rumore، کہندا شور نوں گھٹ کرنے واسطے، non si deve accelerare، کہندا ریس نہیں دینی، quando il veicolo è fermo، جدوں گڈی رکی اے، vero، کیونکہ گڈی رکی اے تے فضول ریس نہیں دینی۔ چوتھا نشان تساں ویکھ لیا جی، گڈی سلپ ہونے دا نشان اے، ایہدا مطلب اے وی سڑک جیہڑی اے سلپری اے، ایتھے اک تے distanza نہیں گھٹانا، ریس زیادہ نہیں رکھنی، اکو دم بریک نہیں لانی، اکو دم سٹیئرنگ نہیں گھمانا، کیوں گڈی سلپ ہو سکدی اے۔ In presenza del segnale raffigurato، نشان دکھایا گیا دی موجودگی وچ، è necessario، کہندا ضروری اے، diminuire la distanza dal veicolo، کہ گڈی توں فاصلہ گھٹا لوو، che ci precede، جیہڑی ساڈے اگے چلدی اے پئی، in caso di pioggia، جدوں بارش ہوندی اے پئی۔ Falso جی، اگر بارش ہو رہی تاں سڑک سلپری ہووے دی، ایکسیڈنٹ ہو سکدا اے، ٹھیک اے۔ 5 نمبر، il segnale raffigurato، نشان دکھایا گیا اے، consente la sosta ai veicoli، کہندا اوہناں گڈیاں نوں sosta دی اجازت دیندا اے، al servizio di persone invalide، جیہڑیاں اپاہج بندیاں واسطے نیں، ہینڈی کیپ بندیاں دے واسطے نیں، muniti dell'apposito contrassegno، جیہدے اُتے خاص نشان موجود ہووے۔ Vero جی، ایہہ گڈیاں ایتھے پارکنگ لا سکدیاں نیں، اس توں علاوہ دوسریاں نہیں لا سکدیاں۔ تے جیہڑیاں ہینڈی کیپ بندیاں واسطے گڈیاں ہوندیاں نا، اوہناں اُتے خاص نشان جیہا لگیا ہوندا اے، سٹیکر، اوہدے توں پتہ لگ جاندا اے کہ ایہہ گڈی جیہڑی اے کسے سپیشل بندے دی اے۔ دوسرا، ڈبل کنٹینیو لائن آ گئی، اس توں پار نہیں جا سکدے۔ La doppia striscia continua in figura، جیہڑی ڈبل کنٹینیو لائن اے تصویر دے وچ، può essere superata، کہندا ایہہ پار ہو سکدی اے، falso۔ 7 نمبر، tornante والے نشان نیں۔ La presenza di uno dei due pannelli integrativi in figura، کہندا جیہڑیاں تصویر دے وچ پنیلیاں نیں، انہاں دوواں وچوں اک وی موجود ہووے، indica، تے دس رہی اے، la vicinanza di una o più curve، وی نزدیک اک یا زیادہ موڑ نیں، particolarmente pericolose، جیہڑے خاص طور تے خطرناک نیں، vero۔ باقی particolarmente آیا جی، sempre vero، چار falso نیں۔ 8 نمبر، nei centri urbani، کہندا آبادی دے وچ، شہر پنڈ دے وچ، consentito، کہندا اجازت اے، marciare per file parallele، برابر لائناں دے وچ جڑ، کہندا چلنے دی اجازت اے، in qualunque condizione di traffico، traffic دی کوئی وی کنڈیشن حالت ہووے تے کہندا اے file parallele چلنے دی اجازت اے۔ Falso، traffic دا رش ہووے، traffico intenso ہووے تے فیر چل سکدے او، اس توں علاوہ نہیں۔ 9 نمبر، fuori dai centri abitati، آبادی توں باہر، il conducente، driver جیہڑا اے، deve collocare il veicolo in sosta fuori dalla carreggiata۔ کہندا اگر sosta کرنا اے تے fuori dalla carreggiata کرے، مطلب کریجاتے توں باہر شفٹ کرے۔ Ma، لیکن، non sulle banchine، لیکن banchine دے اُتے نہیں، salvo diversa segnalazione، جے اوتھے کوئی نشان نہیں لگیا۔ Vero جی، گڈی sosta کرنی ہوندی اے، کوشش کرو کریجاتے توں باہر کڈھو۔ تے banchine اگر اوتھے، اگر تے کوئی پارکنگ والے نشان بنے نیں تے فیر تسی اوتھے گڈی sosta لا سکدے او، نہیں تے نہیں لا سکدے۔ 10 نمبر، il casco è obbligatorio، کہندا ہیلمٹ جیہڑا اے ضروری اے۔ Per il passeggero di un ciclomotore a due ruote، دو ٹائراں والی موٹرینا دا جیہڑا پیسنجر ہے، کہندا اوہدے واسطے وی ہیلمٹ ضروری ہے، anche se maggiorenne، بھاویں اوہ maggiorenne ہووے، vero جی۔ اچھا جی، maggiorenne آیا، sempre falso، اک vero anche نال تے ایہہ anche نال آ گیا، ٹھیک ہے۔ 11 نمبر، assunzione di alcol، کہندا جیہڑا الکوحل دا استعمال ہے، facilita la guida، کہندا ایہہ ڈرائیونگ واسطے اک سہولت ہے، آسانی ہے۔ Perché، کیوں؟ Rende più vigili e attenti، ایہہ کہندا زیادہ ایکٹیو کر دیندا، اس واسطے falso جی۔ 12 نمبر، bisogna lasciare libere، کہندا خالی چھڈ دینے نیں، le immissioni stradali، جیہڑی کوئی سڑک دے entrate نیں، مطلب جیہڑیاں سائیڈاں توں سڑک کوئی انٹر ہوندیاں نیں، اوہدے entrate uscite جیہڑے نیں، کہندا اوہ خالی چھڈ دینے نیں۔ اگے اوہنے بریکٹ وچ دس وی دتا ہے، incroci چوکاں دے ہو گئے، confluenze ہو گئے، ingressi dei parcheggi، parking دی انٹری ہو گئی، eccetera وغیرہ وغیرہ ہو گیا۔ کہندا انہاں چیزاں دے جیہڑے entrate نیں، اوہ خالی چھڈ دینے نیں۔ Anche in caso di traffico intenso، traffic دے رش وچ، جدوں ٹریفک دا رش بن گیا، اودوں وی خالی چھڈ دینے نیں، vero۔ 13 نمبر، نشان دا کی مطلب ہے جی؟ پیدل اور سائیکل والے واسطے رستہ ہے تے مکس ہے۔ Il segnale raffigurato è، نشان دکھایا گیا ہے، è posto in corrispondenza، کہندا ایہہ نشان بالکل اوتھے موجود ہے، di un percorso unico، جیہڑا اکو ہی رستہ ہے، per pedoni، پیدل دے لئی، e ciclisti، تے سائیکلاں دے لئی، vero۔ 14 number, il semaforo in figura، جیہڑا اشارہ تصویر دے وچ، non vale per le biciclette، کہندا ایہہ سائیکلاں واسطے والے نہیں، سائیکلاں واسطے ویلڈ نہیں ہوندا، falso جی۔ 15 number, il limite massimo di velocità، جیہڑی میکسیمم سپیڈ لمٹ ہے، per un'autovettura، کار دے لئی، گڈی دے لئی، su una strada extraurbana secondaria دے اُتے è di 70، کہندا 70 دی سپیڈ ہے، falso جی، 70 نہیں، جیہڑی سپیڈ ہے وے اوتھوں تک گڈی جا سکدی ہے۔ تے لو جی، اج دا پارٹ تے ختم۔